مدد ملتمس جناب ذاکر اہل بیت نجم الحسن شرازی صاحب سے کہ وہ ذکر پاک کریں. درود بر محمد و آل محمد. دعا برائے ظہور امام زمانہ. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وائم مطاعت اس کے نہو ارزکات ون وتمتعہو فیہا طویلا. یا رب محمد وآل محمد واجل فرج. رب صلی علی محمد وآل محمد. عظمت خاندان سیدہ طاہرہ بآواز بلند صلوات تلاوت فرمائیں. بیماران دی شفا یابی، بے اولادان دی اولاد نرینہ اور مرحومین دی بخشش واسطے بلند صلوات تلاوت فرمائیں. حجت دورہ امام زمن دی آمد واسطے بھی بلند صلوات تلاوت. نعرہ تکبیر. خالق اکبر دا نام بلند سارے بلند. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ رسالت. جنہاں دا امام علی حد چاہو بولو نعرہ حیدری. اجازت ہے نوکری دا گا. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات. للہ رب العالمین. السلام اشرف الانبیاء والمرسلین. بلند صلوات. ایک دو منٹ میں توڑے لے رہے ہیں اور وہ دیکھ میں دسن لگا کہ حسین کتنا کریم ہے، کتنا بڑا معجز نما ہے. اتنے تک امید تھوڑا ماحول بہتر ہو جاسی.
پھر سفر ایک مصائب دی شروع کر دے سائے. تاریخ وچ واقعہ ملتا ہے کہ حسین علیہ السلام دے بچپن دا زمانہ ہے اور حبیب ابن مظاہر حسین علیہ السلام دا بہترین دوست ہے. پھر سن لو حسین علیہ السلام دے بچپن دا زمانہ کوئی داد نہیں, کوئی ڈیمانڈ نہیں ہے بھئی تسی یہ سطر تے داد ہی دیو, بس سنو بھئی کریم کتنا ہے حسین. حسین علیہ السلام دے بچپن دا زمانہ, حبیب ابن مظاہر بہترین دوست. ایک دن حبیب حسین علیہ السلام دی دعوت کی, کھانا کیتا, اور ہن حبیب حسین علیہ السلام دی آمد واسطے بڑا بے چین, مصائب نہیں فضائل, کدی چھاتے کدی سہنے, کدی چھاتے کدی سہنے. تاریخ آدھی ہے بھئی ایسے کش مکش حبیب ابن مظاہر دا چھت تو پیر پھسلے زمین تے جھٹے تے مر گئے. ہن سنو بھئی حسین کیڈا کریم, اور حبیب دے والد دا عقیدہ ویکھو بھئی وہ حبیب دا والد رننا نہیں, انہاں حبیب نو کپڑے چ لپیٹ کے گھر چھپا دی تاکہ حسین علیہ السلام دی دعوت وچ خلل نہ آوے. قریب کر دیواں. شبیر آ گئے, کھانا شروع ہو گیا, مگر پتر بطول دے آکھیا بھئی جدوں تک میرا دوست حبیب نہ سی میں کھانا نہیں کھانا. او ایک دفعہ حبیب دا والد چپ ہو گیا, پھر شبیر آکھیا بھئی حبیب آسی تو میں کھانا کھاساں. ہو سکے مولا حبیب تو مر گیا ہے, ماتمی ہاتھ بھی چاہے تو میں راضی ہاں. حسین آدن جلدی کرو, حبیب دے کول پہنچاؤ. حسین اوتھے آئے جتھے حبیب دا میت پہ ہے. شاہ چند چراغ بے کے بول ڈالے ہوں, تاریخ آدھی ہے حسین نہ دم کیتا ہے نہ دعا کیتی ہے, فرمائن حبیب جلدی اٹھ میرے رلے کھانا کھا, میں حسین آئے. بسم اللہ بسم اللہ سے بسم اللہ سے بسم اللہ حیدری. اور حبیب حسین حسین کردہ اٹھ بیٹھا. تے ہون تا میرا حق بنتا ہے میں آکھاں میں جڑا خدا دی ڈٹی ہوئی موت نو پھر زندگی تبدیل کرے. اس بادشاہ دا نام حسین ہے. پھر دنیا دی حسین کربلا کیتا کیے 4:17 سنو تے ختم ہے میری آج دی گل. تاریکی یہ انسان کو ضیاء دینے لگی ہے خاک مگر عکس سما دینے لگی ہے, اور شبیر نے کربل میں قدم رکھے ہیں جب سے مٹی بھی زمانے کو شفا دے رہے ہیں. یا علی علیہ السلام. شبیر نے کربل میں قدم رکھے ہیں جب سے مٹی بھی زمانے کو, اے مٹی سوکھی شفا نہیں بنی, اس مٹی چ حسین دے پتراں دا خون رلے. اللہ تہاڈی ہائے قبول فرماوے. اے او اج دی رات ہے جیڑی رات علی دیاں دھیاں بڑی اوکھی گزاری عزادار, اور ساری رات زینب مصلے تے بہ کے دعائیں منگدی رہی, نہ تو تھمیا. اے جڑی 10 محرم دی رات ہے نا, اے بڑی اوکھی رات آئی علی دیاں دھیاں تے, چونکہ علی دیاں دھیاں جاندا ہی ہیں کل دن چڑھنا ہے تے ساڈے باغ تے لٹ پے جانی. یقیناً تسی سارے ہائے کرن آئے ہو, اور میں مصائب دا آغاز کر دیتا چونکہ آج دی رات ہے ہی مصائب دی. میں 15-20-25 منٹ دی جڑی نوکری رہ گئی ہے وہ مصائب دی دے رہے ہیں, اور وہ دے تو پہلے دعا کر رہے ہیں. تسی دعا چھائے کرو, تہاڈی ہائے نہیں امین. صبح شامل ہو کے یو منگی کر مومنا دعا, ہن تشالا وسے گھر حسین دا. صبح شامل ہو کے یو منگی کر مومنا دعا, ہن تشالا وسے گھر حسین دا. صبح شامل ہو کے یو میرے اللہ کر مومنا دعا. آج 10 محرم کی رات منبر حسین تے جھولی چاہ کے دعا پیا کردہ, جتنے روندے پین اتنے تائیں موت نہ آوے, جتنے تائیں جان آوے کھن, جتنے دین منتا کر دی رہی ہے. صبح شام رو کے کرو کرو بلند ہائے کرو. میرے اللہ انہوں جا بکھا جتنے بہن 70 قدم تے آدھی رہی آئی, نہ مارو میرا باغی نہیں. کرو بلند ہائے کرو.
मुल्तान दे मारे होए देवे कोई जंदेरे लहा मेरे अल्लाह मैं दूजी दुआ पे मंगदा दूजी दुआ ते है करी मेरे अल्लाह अखा नाल हो जावे कन जिथे बह के अली दियां धियां टुरदियां रहियां अल्लाह ये करबला बुलावे एक बारी शाम जरूर बुलावे कल्ला ना बुलावे या धी नाल होवे या बहन नाल अखा नाल हो जावे कन जिथे बह के आदि आई एक चादर दे हो मैं तुहाडे आए खैर खैर सोनी हाय हो गई एक दुआ मंगदा पहले आओ बिस्मिल्लाह सैयद एक बारी हल्के दा मातमी हाथ चावे जेड़ा हल्के दा मातमी है एक दुआ जेड़ी शाम बीबी दी जरी ते मंगी उच्ची हाय करे आए केड़ी दुआ अकबर प्यू तू सहरा पावे सुगरा तो पल्लू बदवावे बिस्मिल्लाह जवानों तुहाडी हाय नहीं तुहाडी आमीन है तुहाडी हाय नहीं तुहाडी आमीन है अकबर प्यू तू सहरा पावे सुगरा तो पल्लू बदवावे अल्लाह चा मिलावे दोवे विछड़े भैन ते भिरा बिस्मिल्लाह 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 मैं नौकर फिर आखा अकबर प्यू तू सहरा पावे सुगरा तो पल्लू बधवावे अल्लाह चा मिलावे दोवे बिछड़े भैन ते भिरा आ मेरा बहरा मौला इन्ना आजादारां दी मुकान छान क्योंकि आज जिस मदा खान आखिर पे पढ़ना है और शहजादा अली असगर का झूला बरामद करवाना है एक दुआ मैं भी मंगन लगा शाम दी नगरी गरीबाला कब्रस्तान शबीर दी रोल मोईदी दी कबर ते ढोली चा के दुआ केड़ी मंगी असगर भैन दे नाल बोले निके निके हथा नाल रसिया मरहबा ये तो तुहाडी अमीन है ना बाबा ये तो तुहाडी अमीन है बाबा असगर भैन दे निके निके हथा नाल रसिया लाड पे करैन शाला दोवे तसे भैन ते भिरा ठहरो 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 मैं दुआवा मांग रहा तुहाडी हाय निकल रही है मैं एक दुआ होर मंगन लगा और इस दुआ ते हाय जरूर बुलंद करे आए यकीनन जी दी दुआ मंगन लगा ओदी मां पर्दे चाई बैठी है ए मिंबर ते झोली चा के प्यादा हसरत पूरी होवे मां दी कासम दी हुण थी वेशा हाय हाय करो करो हाय करो ना शादी विच मदीने आके वसे हाय कासम दी उजड़ी मां सर के मातम दा हाथ रखो मरहबा बड़ी सोहनी मकान एक दुआ मैं होर मंग रहा ये आखिरी दुआ है ये बाद में मुसाहिब दा आगाज मजमून दी शक्ल च कर दे सा और ये दुआ उन्हां वास्ते जेड़े हल्के दे मातमी बैठे हो मैं सारियां दुआवां मंगियां अली अकबर दी दुआ मंगी अली असगर दी दुआ मंगी अमीर कासम दी दुआ मंगी आशा चन चरागा लियाओ हुण ओदी दुआ मंगा जिहदे आसरे ते ज़ैनब मां दी कबर छोड़ी है ये दुआ मैं शाम मंगी केड़ी दुआ गाजी को बाजू मिल जावे लुटिया चादर बिस्मिल्लाह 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 लगा रहो गाजी को
आँख दी अली दी गाजी हथा नाल बुर के करा कोई है जड़ा हाय करे ठहरो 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 हाय हौसला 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 सही हौसला हौसला मेरे भेरावा अच्छा फिर आखा गाजी को बाजू मिल जावे लुटिया चा तेरा वापस आवे आँख दी अली दी हथ नाल बुर के करा मेरा बारहवा मौला सोनी मुकान हो गई एक वैन करा बीबी आदि हुण पक थी गए ओ नहीं बचदा कोई वास लग दई तलाए और मैं सुने आए विच फौजां देगी इश्मर कमीना पहले मैं नौकर समझो बीबी पे याद है मैं सुनिया है विच फौजां दे वागी इश्मर कमीना औखा वेले बीबी याद है तेरे वीर दा कातल ओ है इश्मर कमीना मैं को दस गई मां ज़हरा विराद गल च बाई पा के आदी है कोई तू भी सज्जन बुलावे आ गई भैन दा दिल गवे आ शबीर फौजां दे बदल चढ़ गए मैं अली दी पर्दादार बस अच्छा फिर आखा आ दिन फिर आख हुण पक थी गई है नहीं बचदा कोई वास लग दई तलाए मैं सुनिया है विच फौजां देगी इश्मर कमीना बड़ी मुकान हो गई कोई इम्तिहान नहीं है मुसाहिब चूंकि मैं आज मुसलसल तन आज 10वीं रात हो गई अली दियां धियां दे बुरके नूं रो रहे हो और शाला दुनिया दे किसे गम में ना रोवो और अज दी रात तुसी रोविया है अज बड़ी रोनी है ज़ैनब आज तो इतना रोनी है मेरी सैन भाई शबीर भैन दे सामने बह गया ते हुसैन आख्या ज़ैनब सारे राह मैन आदि रही है ना रो अज रोंदी क्यों है आदि अज रोंदी इस तो अज दी रात दा मेहमान रह गए 28 रजब अली दी धी मदीना छड़िया एक हिस्सा ही यकम मुहर्रम तो लेके हुण थोड़ी मैंने सारे हुक्म कर दिया है तो मैं अज वास्ते सतर रखी और ये ते मैं तेरा सलाम कर सा 28 रजब मदीना छड़िया ते रुन्नी नहीं 8 दिल अज बद्धे आराम खुले हौसले च रही 2 मुहर्रम करबला आ गए फिर भी नहीं रुन्नी 7वीं पानी बंद होया बीबी दे चेहरे इसमत परेशानी नहीं आई शबे अशूर हाय करन वाले मेरे तो पूछो हुसैन दा दाकिर कोई इहो जिहा वेला आया है भाई ज़ैनब रुन्नी है बजुर्गा देन जेड़ी 28 रजब नूं नहीं रुन्नी जेड़ी 8 जिलहज नूं नहीं रुन्नी जेड़ी 2 मुहर्रम नूं नहीं रुन्नी जेड़ी 7 मुहर्रम नूं नहीं रुन्नी और 9 मुहर्रम रुन्नी है जदा करबला एक आवाज आई है लोगों शिमर आ गया है इतनी हाय करनी है भाई नाल अल्लाह गवाह बनदा है लफ्ज़ शिमर जदा अली दी धी सुनिया उस वेले जमीन ते छण पई और हक्कड़ लिती अम्मा फिजा एक बारी हुसैन नूं आख मेरे खेमे आवे बड़े हौसले नाल मैं तुहाडा भी एहसास कर रहा गर्मी भी बड़ी है और तुहाडी हिम्मत नूं भी सलाम कर रहा शबीर भैन दे खेमे मेरी सेना दी हुसैन एक सवाल पूछा सैयद आदे पूछो मगर संभल के ए मदीना नहीं ए करबला है भैन पे पूछ दिए हुसैन मैं पूछ दी इो को जा ए शिमर कौन है फरमाया क्यों बीबी आदि 28 रजब तू लेके 9 मुहर्रम दी फजर तक हुसैन मैं हौसले च रही हूं
شبیر جس ویلے دا میں سنیا نا کہ ایتھے شمر آ گیا ہے، حسین میرا ہاں پیا لاندا ہے، ماتمی نال میری گل ہے، بھین دے گل چوبائی کٹ کے دن ایو تے شمر ہے جس تیرے بھرا دے گل تے تیرا ضربہ چلاونی ہے۔ او کیڈے حوصلے والی بھیڑا جس بھرا دے منہ چو بھرا دے قاتل دا نام سنیا۔ جوانیاں مانے ماما بھیڑا نو نصیب ہو شبیر آلیہ دے گل چوبائی کڈیاں۔ ایتھو تو ان پتہ لگ سی میں کیڑا حصہ پڑھنا ہے۔ آلیہ رکھے حسین دے سینے تے ہاتھ، بی بی آدھی حسین انہاں دے جو اتنے لگ دے شبیر تیرا لگدا کوئی نہیں رہ گیا، کتنی کو ہائے کر سو حسین آدھن بھین لگ دے ہوندن وس دے آلے تے زینب میں تو اجڑ گیا تے جدن کوئی اجڑ جاوے لگ دے چھوڑ جاندن تے جنہ دی میں ضرورت آئی وہ آ گئے۔ بھین نو پتہ ہی مگر پوچھے حسین کون؟ شبیر آدن حبیب زویر ساری ہائے کرے آئے کٹھے۔ ایتھے حسین خاموش ہو گئے۔ شبیر آدن ایک رہ گیا، اس نے میں بلانا نہیں چاہتا، ہن پتہ لگ سی میں کہ پڑھوں گا کیوں؟ حسین آدن پچھلے دن ہوئی شادی، اجے توڑی ہو دیا ہتھاں تو دیاں بھیڑا گانا ہی نہیں کھولیا۔ علیہ دی حسین کون ہے؟ شبیر آدن سعید کتھوں دے رہن والا ہے؟ بصرے دا، عبداللہ دا پترے۔ حسین ہے کون؟ علیہ میری دعا دا جمع ہے، شیعہ بندے دی میں نہائے چاہی دیئے، بھیرا دے ہاتھ نپ کیا دیئے، پھر خط تو لکھ دست خط میں زینب کر دیا، شبیر میں وعدہ کر دیا، او دی میرے نا تے نگاہ پہ گئی نا۔ حسین او پیری جتی پانا بھول جا سی، بھین دا ہاتھ نپ کے حسین آدن علیہ تو ان پاک کے سعید آیا تو میں بچ ویسا؟ بی بی آدھی تم علی دا پتر ہے، میں علی دی تھی ہاں، شبیر میں تیرے حصے دی بھیڑا، شبیر پاک میں نوے تو نہیں بچدا، مگر میں نے اتنا آس رہے جتنی دیر تک سعید لڑتا راسی میں خیمے چ بے کہ حسین تو اڈا چہرہ ویدی راسی۔ عباس علی دی تھی دا حکم ہے، کاغذ قلم لے کے آ، میں سعید نو خط لکھا، ٹبے کربلا 9 محرم بھین کول بیٹھیے تے شبیر خط لکھنا شروع کیتا ہے۔ میں نے مجمع زیگم شاہ جی پتہ لگ سی کتنے بھیڑاں دے بھیرا بیٹھے، اس ویلے علی دی تھی تڑپیے جدو پہلی سطر تے حسین لکھیا سعید میں غریب دا سلام، آئے آئے او میرا اللہ جنہ ہے کیتی ہے، اسے غم میں نہ کرو۔ بھین ہاتھ نہ پیا بھیرا دا، فرمایا غریب نہ لکھ، اج زینب جیندی ہے۔ شبیر خط لکھیا اور خط بند کیتا، تحریر میں وین اچ پڑھ دے سا، جون نو سدیا گیا، جون حبشی نو سدیا گیا، توکل دا جملہ ہے، جون دے مولا کتھے لے جاواں؟ سیدہ دے بصرے، مولا کتھے بصرہ تے شبیر کتھے کربلا؟ مولا تسی نہ بہانے نال سن جدا کر رہے ہو۔ حسین آدن میں بطول دا پتر ہو کے وعدہ کرداں تیرا نا علی اکبر دے سگتیاں شامل ہے۔ اچھا مولا؟ فرمایا ہاں میں صدیقہ ماں دا پترا، اور سعید نو بھی آکھی حسین پہ آدھیا نہیں آونا ہوئی نا تے تو سفر نہ ویکھی، تو گھوڑے دیاں واگا چاہویں میں زمین دیاں تنابہ چھک دے سا۔ میں سارا مصائب بابا جی پڑھ دا رواں، میں ساری رات پڑھ دا رواں، مگر اس جملے دا مول نہیں ہے۔ جون آدھے میں خط لیا، میں 2 قدم ٹریا تے میری کان تے ہاتھ آیا، جون آدھے میں مڑ کے ویکھیا تے غازی عباس تے امامے دے پیچ کھل کے گل چاہے، جون آدھے میں پیران تے گھن پیا، میں کیا مولا کوئی حکم ہے؟ غازی آدھے کوئی حکم نہیں، سعید نو آکھی عباس پہ آدھا یا کسے غیر بندے دے سامنے ساڈا خط نہ کھولی۔ نہیں تہاڈی ہائے نہیں نکلی، اور جڑے عالیہ دے پردے تو واقف ہو تہاڈی ہائے نکلنی چاہیے۔ فرمایا سعید نو آکھی گلی بازار ساڈا خط نہ کھولی، اسی غیرت دے سلطان ہاں، اسداروں 9 محرم دوپہر جون کربلا دے ٹبیاں چ گھوڑا ٹوریا، اے جڑا دن تسی گزارے ہے، سارا دن گھوڑا سفراج، ساری رات گھوڑا سفراج۔ 10 محرم علی اکبر فجر دی اذان آکھی، اے دو جون دے گھوڑے بصرے دی گلی چ پہلا قدم رکھیا، لوگاں تو پوچھیا سعید بصری دا گھر کیڑا ہے؟ سعید دے دروازے تے آ گیا،
ایک کیفیت سعید دے گھر دی سن لو ماتم کرن والے ہو تے میں بیان کر رہا سعید آدھا نماز فجر تو بعد میں اٹھ کے ماں دے مصلے دے کول آ گیا ماں من ویکھے میں ماں نے ویکھی ماں بھی چوپے سعید آدھا میں بھی چوپا سعید آدھا میں ایک لحظے دے بعد آکھیا اماں یہ جڑی رات گزری ہے میں سہ نہیں سکیا ہائے کریم آدھی تو جو کچھ میں ویکھے ہو سکتا ہے ساری زندگی نہ سہ سکا سیدہ دے اممہ کے ویکھے رو کے آدھی گھر میرا ہی تے زہرا دا ایک ہاتھ پاسے تے او سید حسین دی ماں کدی اس دیوار دا سہارا کدی اس دیوار دا سہارا بسم اللہ میرا باہر و مولا انہ دی مکان قبول فرما سید دعا مانگ انشاءاللہ میرے پیران دو خیر ہوئی ماں تے پتر گلہ پہ کر دیا ہے سعید دے دروازے تے دستک اٹھیا سعید آواز کھولو جی بین کریے ماں ہاتھ نہ پیا سعید کون ہو سی اماں کوئی شادی دی مبارک دے بنالا ماں دیئے اے ویلا ہے اے فجر ویلے میرا ہاں پہ علام دی جلدی کر دروازہ کھول میں وینڈ کرن لگا میں توڑے امتحان نہیں لے رہا سعید بھجیا سعیدہ دے میں دروازہ حویلی دا کھولیا ایک نقاب پوش جوان میلا لباس گھوڑے تے سوال میں نے ویکھے سے نقاب چہرے تو ہٹایا پہلا سوال کیتا انت سعید تیرا نام سعید ہے سعیدہ دے میں کہا ہاں عبداللہ دا پتر توں ہے جی میں ہون ہائے کرے آئے سعیدہ دے توں کون ہے آدھے کاسد آدھے کتوں آئے ہیں آدھے کربلا چوں آدھے کہیں بھیجے ہی آدھے حسین ابن علی سعید آدھے میں گھوڑے دیا واگا ہاں اللہ کیا کھیو میں صدق جاوا انہ رحمتوں جنہ رحمتوں سفر کر کے اور تو نوکر ہے تلی اکبر دے بابے دا من تے انج لگدا ہے کائنات میرے بوئے تے آ گئے ایتھے سعید پریشان ہویا سعید آدھے وہ دے چہرے تو نقاب ہٹیا من ویکھو ماتمیوں نقاب ہٹیا سعید آدھے وہ دے لباں تے اتنی تھر تھرا ہٹائی سعید آدھے میں پوچھے بندے خدا تسیں آدھے نہیں بولیا سعید آدھے میں سمجھے شاید نہیں سنیا میں قریب ہو کے آکھے پیاسیں آدھے رو کے آدھے سچ پوچھ دیں تو 3 دن ہو گئے میں پانی نہیں پیتا آدھے گھوڑے دی زین اچماؤ میں تین ٹھڈا شربت پہ واوا تے رو کے آدھے کیویں پیوا کربلا کوثر پہ واوا نالے تسے اوہ آج 3 دن نے بطول دیا دھیاں دا پانی بند ہو گیا آج 3 دن نے حسین دے علی اکبر نوکر بابا سعیدہ دا من بھول پہ جون ہتھ ودھایا آدھے خاتی 3 گلہ امام دیا سون تیرا اپنا عقیدہ میرا اپنا عقیدہ ازاداروں خط رکھے اس پہلی گل غریب پہ آدھیا نہیں میرا سلام ہوئی حسین تے غریب دوجی گل حسین پہ آدھیا نہیں آج 10 محرم علی اکبر دی بارات چڑھنی ہے 10 محرم آج علی اکبر دی جان آمنا ہوئی تو میں ڈیگر تک تیرا انتظار کر سا 2 گلہ شبیر پہ آدھے نہیں 3 گل سفر نہ ویکھی زمین دیا تنابہ چھک دے سا 3 گلہ نہیں حسین دیا ایک گل علی نے پتر حضرت عباس دی سعید غازی پہ آدھا یا خط ملی تے جذبات چاہ کے گلی بازار اچ میرا خط نہ کھولی مرحباؤ ہائے کرن والے آزادارو مرحباؤ ہائے کہ سر تے ماتم دا ہاتھ رکھو میں وین کرا مسلسل میں 34-35 منٹ ہو گئے میں مسائل پڑھ رہا اور وین میں ہون آغاز کر سا اور میں تیرا سلام کر سا آزاداروں ڈکدا رہ گیا سعید جون گھوڑے دی باغ والا گلی دا موڑ مردیاں تک سعید جون دی کنڈ وے دارے جون نظرہ تو اولے ہویا سعید خط ہاں نہ لایا دروازہ حویلی دا کھلا رہ گیا میں سارا محرم تیری نوکری کیتی ہے میں سیداں حسین دا ذاکراں اے گلچ میں کپڑا پائی کھڑا اور میں ہر علی اکبر دے ماتمی اگے ہاتھ بدی کھڑا اے تھوڑی دیر بعد ازانے علی اکبر تے شہزادے دا تابوت برآمد ہو سی او جملہ یاد آوی تہائے ضرور کرے سعید آدھے میں جدو گھارش داخل ہویا نا تے ماں پوچھے سعید کون آئی سنے آئے آدھے اممہ قاسد کتھو آئی اممہ کربلا چوں سعید کہیں بھیجی آئی
سیدہ دے حسین ابن علی تلیاں ٹیک کے دیئے ہاں علی اکبر دی شادی دا خاتو سی. اور شاید میں سمجھا نہیں سکیا تو کرو کرو سر ماتم دا ہاتھ رکھو یا سینے تے نو کرا. آدھیو جڑا امام وعدہ کیتا ہی او دن پورے ہو گئے. علی اکبر دی سعید خط کھول. پھر مان خیال آئے سعید قاصد نو بہایا نو ختم ہو گئے امتحان تو میں وین کرا. اما نہیں باندھا پانی پیوائے جوانہ ہوئے کرے. اما نس پیتا آدھیے ہو کے میں سکتا ہے قاصد ہوئے حسین ابن علی دا تے تسا ٹور جا ہوئے ماں دے پیر ناپ کیا دے اما ایک کو گال کر دائی کیویں پیواں کوثر پیواوڑ والے تسے دے ایتھے مان بھول پہ گئے. آدھیے سعید خط کھول. خط کھولنے لگا سعید میری ماما بھیڑوں میں تواڈے حصے دا پہلا وین کرن لگا. آج 10 دن تو انی مسلسل ہو گئے. اللہ تواڈی عزت پردے سلامت رکھے. سعید خط کھولنے لگا. ماں ہاتھ نہ پیا. سعید خط نہ کھولی. کیوں؟ خط تے سغرا دے بھرا دی شادی دا. سعید ایک لحظہ رکنا میں تیریاں بھیڑن بلاواں تیریاں بھیڑا آوے نا تے پھر اکبر دی شادی دا خط پڑھی. شاہ چند چراغ آلے ادھیاں دے دروازے تے ہاتھ مار کے آدھیے ٹورا ہو اکبر دی شادی دا خط آ گیا. دھیاں ہنجائیاں جویں جھک در پانی. ماں مسلے تے بہ گئی. سجے پاسے سعید کھبے پاسے سعید دیاں بھیڑا. ماں دیے لے سعید ہون خط پڑھ. کم دیو یا ہتھا نال خط کھولے. پہلی سطر تے لکھیا انا للہ. او شیعہ جڑا ہائے نہیں کر سکیا. او شیعہ جڑا دا محرم دی رات ہائے نہیں کر سکیا. وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ. آدھیے وے سعید رک جا خط حسین دا تے آیتا موت دیاں. آدھے دعا کرو آج میں خط نہ پڑھا. آدھیے کے بنے یاد اگا جڑا لکھ دا من حسین ابن علی. اللہ جانے کے بنے خط دے سجے کونے تے لکھی ہے من حسین ابن فاطمہ. آئے اماں پتر جیڑے غریب ہو جاویں خطا تے ماما دے نا نہیں. کرو سر تے ماتم دا ہاتھ رکھو. سر تے ماتم دا ہاتھ رکھو. اج بڑی لمبی مکان سعید پہ پڑھ دے. ماں تے بہنا پہ سن دیاں سعید میں غریب دا سلام. 28 رجب مدینہ چھٹ گیا. 8 ذوالحج ساڈے بدھے آرام کھل گئے. سعید 2 محرم میں کربلا آیا. 7ویں میرا پانی بند ہویا. سعید میں تن کدی بھی نہ بلاوا. میں لوہے محفوظ تے اکبر دیاں سنگتیاں تیرا نام ویکھیا. سعید آونا ہو بھی خط مدینے نہیں میں کربلا دے ٹبیاں چ بہ کے پیا لکھدا. اور شاہ چند چراغ لیا بھول گئی میری مجلس میرا جملہ نہ بھولی. سعید ارادہ کیتا میں روندیاں اکھاں نال خط بند کرا. بہنا دیاں نوے سعید انج لگدا ہے خط دے دوجے پاسے تحریر ہے. ہن ماتم کر کے آدھے دعا کرو شالا میں مر جاواں. آدھیاں کے پڑھی آدھے لکھے سعید بھرا میں زینب دا صلاح. ماں دے پاسے ویکھ کے آدھے کلا نہیں او زینب نا. آ میرا باہرواں مولا. آ میرا باہرواں مولا. آئے نا زادارہ دی مکان جھل. آدھے اممہ کلا نہیں زینب نال. اممہ دے اجازت اے ہوندی مومنہ ماں. پتر دا سینہ چم کے آدھے وے سعید سچ پوچھ دے میں تین جمعی آج دے دے. بہن آلے پاسے ٹری آئے دوروں متھے تے ہاتھ رکھ کے آنیاں نوانی مردائیں تا مر جائے انشاءاللہ زینب دا پھر بچ جاوے. نوکرانا دے میرا گھوڑا تیار کرو. تیر ہتھیار کمان لٹک گئے. سعید دا گھوڑا تیار ہویا. سیگم شاہ جی اس بندے نال گل لے جڑا تھی رکھ دے. سعید ارادہ کیتا ہے میں رکھا بچ قدم رکھا. ماں دیے نوے سعید ہو بھی کسے دی کچھ لگ دیئے جے دیا ہتھاں تے اجے تھوڑی مہندی. مصائب تا میں ہن شروع کرنے لگا. آدھے اممہ عقیدہ چھپاوڑ دا دور ہو سکتے میں نجازت نہ دے وے. آدھے نوے سعید میں آلیہ دی کنیزاں آتے نجازت لے دے وہاں. سعیدہ دے کو میری ماں آئے پچھو میں ٹریاں پچھو میریاں بہنا. او شاہ چند چراغ لیا سعیدہ دے میں کمرے چاہیا. میری بیوی سرخ لباس لہا کے کالے کپڑے پائی. زمین تلی کے مار کے آدھیا اللہ کوئی نہیں. آج دی رات دا مہمان نہیں حسین. آج راج کے ہائے کر لویا ہے.
آج کوئی کسی نو نہ روکے سیدہ دے میں کول کھڑ گیا میں آکھیا میں آج توڑی چھپایا میں مدینے آلیا سیدہ دا نوکر آج میرے مرشد اوکھی بن گئی ہے کلا نہیں دیاں بہنا نالے سیدہ دے میں ٹریا وے نہ سنی بہن اے تیرا میں تیری مرضی گھر جا میں تیری مرضی سید پھر آکھے میں چلیا کربلا اے تیرا میں تیری مرضی سید نو آدھیے جے تو چھپائے تو میں ہی چھپائے تیرے گھر کھاتا ہے میرے اجرے کوئی کالے بر کے آلی آئی اور جگہ کے آدھی آئی رول زینب گئی ہے یا حسین یا حسین کرو کرو ماتم کرو ماتم کرو آدھیے تو علی دیا پتران دا نو کرے میں علی علی کنیدہ سید میں نال لے چل تو شبیر دی خدمت کری میں حسین دی بہن دی خدمت کرسا آخری جملے جڑے ماتم دے انتظار چ سید 10 محرم دی فجر زوجان گھوڑے تے بہائے سید گھوڑا بھجائے سارے رات دی رہی ہے سید گھوڑا مٹھا جو میں عورتاں میں کدی گھوڑیاں تے سفر نہیں کیتے شاہ چند چراغ علی امین ممبر دی قسمیں دہمی دے دوبار پہ ڈھل دیا ہے سید دے گھوڑے ٹپے کربلا تے پہلا قدم رکھیا جیڑی سارے رستے آدھی رہی آئی گھوڑا مٹھا ٹور ہون کانڈ تے متھا مار کے پیا دیئے جتنا بھجا سکتے بھجا آدھے اڑ کیا بڑی آدھیے کلا کوئی پیادہ حال منا بس کر دئیے یہ ایک نوہ پڑھئے سیدہ دے میں گھوڑے دیا واگن شکی دی تھی میں نو ایک پاس سے کالے خیمے نظر آئیں آدھے میں زوجان لہایا میں کیا بانیو میری مرشدہ دیا دے خیمین شاہ چند چرا گلیا سیدہ دے میں گھوڑے تو دھراک ماری ہے تریجے ٹپے دی لہی لتھا اس ویلے کربلا حل گئی جدا شس بن کیس کندی حسین دیا ظلفہ جہت کرو برداشت سیدہ دے میں تلوار کڈی میں کیا کلا نہ سمجھو میں سید آ گیا سید آیا میں فوجاں چو رستہ بنایا میں آکھیا مولا اوکے تھے علی اکبر دی جان تے شبیرہ دے تیرے آن تو پہلے کر او میں اکبر نو پارے تیرے آن تو پہلے سارد ماتا او سہرے دی جاتے ہیں اکبر او میں تاتو لہن جی جی ہاتھ جاؤ ماتمی تیرے اوڑ تو پہلے کر او سہرے دی جاتے ہیں اکبر او میں تاتو لہن نہیں اجے نہیں ایک باری ہلکے دا ماتمی ہاتھ جاوے میرے نال وعدہ کر میں پڑھا لی اکبر دا مصاحب تو ہائے کریں آدھے مولا کتھے گیا لی اکبر تے شبیرہ دے اس مقتل وچ میرے اکبر تیزین تو لہندا وے ہائے ہائے یا حسین دار خیمے تے میریاں بھینا بے وس کور لادا وے ہوئے نا شامیاں کوفیاں رل مل او کوفیاں رل مل او میرا اکبر زینت اللہ اچھا رکھو سر تے ہاتھ بھائیہ دے وعدہ کو تیرے اوڑ تو پہلے کر میں اکبر نو پر نہ ہو سہرے دی جاتے ہیں یک سارد ماتا او میں تاتو لہنک والا ہے ہو سہرے دی جاتے ہیں یک ہو سہرے دی جاتے
ملتمس ہو جناب غلام عباس چپا صاحب سے ذکر پاک کے لیے. ماشاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات الحمد لله الذي جعلنا